کرنا، وہ انج نہیں آخدے، وہ آخدے نے خدا ہے، جنت ہے، جہنم ہے، قیامت آنی ہے۔ کیوں کہ حضرت محمد رسول اللہ نے جی میں خبر دیتی ایسا مان لیا، جی میں اللہ دے نبی نے فرما دیتا ہے ایسا، اینو کہندے ہیں ایمان بالغیب۔ گل سمجھ آ گئی؟ پہلی نشانی مومنہ دی کیا ہے؟ ایمان بال، اور دوسری نشانی ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ، وہ نماز قائم کر دیں۔ مومنہ دی دوسری نشانی کیا ہے؟ بولو بھئی، پڑھنی تو نہ پڑھنی تو یہ عمل تھوڑا ہے، لیکن جواب تو دے وہ نا۔ دوسری نشانی کیڑی ہے؟ اچھی آواز دو۔ دوسری نشانی نماز قائم کرنا، اور تیسری نشانی ہے مومنہ دی مما رزقناہم ینفقون، جو کچھ میں انہوں نے دیتا ہے ان دے وچوں خرچ کر دیں۔ جو کچھ میں دیتا ہے ان دے وچوں بولو خرچ کر دیں۔ یہ جڑا خرچ ہے یہ خیرات ہے، ان کا نام کیا ہے؟ یہ زکوٰۃ نہیں ہے، یہ فطرانہ اور عشر وہ نہیں ہے، یہ الگ ہے۔ مما رزقناہم ینفقون، ان دے وچ ہر مسلمان مومن آندا ہے کہ جو کچھ انہوں نے میں دیتا ہے ان دے وچوں کی کر دیں؟ خرچ کر دیں۔ تو معلوم ہوا کہ خیرات کرنی چاہیے۔ اور ان دے کھاون والے کون ہیں؟ فرمایا بھاویں بادشاہ ہی کھا سکتا ہے، اپنے بھی کھا سکتے ہیں، پرائے بھی کھا سکتے ہیں۔ اور کتابوں میں علماء نے لکھا ہے کہ اگر اس تہاڈی خیرات دے وچ غیر مسلم بھی آ جاوے تو انہوں دے دے، وہ ہو سکتا ہے اس محبت نالوں مسلمان ہو جائے۔ محمد صدیق گل سمجھ آ رہی ہے؟ سمجھ آ رہی ہے گل؟ یہ خیرات کوئی آوے انہوں دے دیو کہ ہو سکتا ہے اس محبت نالوں مسلمان ہو جائے۔ یہ میں قرآن پاک دی گل کر رہا ہوں۔ اس خیرات دا ثواب کیا ہے؟ زکوٰۃ دی، فطرانے دی، عشر دی گل میں نہیں کر رہا۔ یہ جڑی خیرات ہے اس دا ثواب کیا ہے؟ مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ، جن نے ان دی رب نے مثال بیان فرمائی ہے کہ ان دی مثال ایویں ہے جویں ایک دانہ زمیندار نے مٹی وچ پایا۔ زمیندار دانے بیجدا ہے، کتھے بیجدا ہے؟ بولو تو صحیح نا۔ تو کوئی لنگیا نا، درویش لنگیا تے زمیندار جھوڑی بن کے اگے نالیاں پھیر دے سن، جھوڑی بنی ہوئی دانیاں دی تے او پاوے مٹھ تے وچ نالی دے پاوے تے او کھیندا جاوے۔ انہیں آکھیا دانے کتھوں لے آیا؟ کہ گھروں بڑولی چوں۔ تے ایک ہی کردا پیا، انہیں آکھیا مٹی چ پہ پانا۔ انہیں آکھیا تیرے رنگا بھی کوئی عقل مند ہے بھی بڑولی چوں چاہتے تے مٹی چ پہ رلانا؟ کوئی گل سمجھ آندی پئی؟ اور تیرے رنگا بھی کوئی عقل مند ہے بھی گھروں بڑولی چوں دانے صاف ستھرے لیا تے مٹی چ پہ رلانا ہے؟ مٹی چ پہ رلانا ہے؟ انہیں آکھا درویشا ہور تو میں کچھ نہیں جاندا، میں تو رب نال سودا پیا کرنا، میں تو کی سودا پیا کرنا؟ انہیں آکھا میرے وڈے آندے گئے نے بھی مٹی چ دانے پائیے چاہنا تو رب ودا دیندا ہے۔ جی مٹی چ دانے پایا رب ودا ہے کہ نہیں ودا؟ چلو یہ گل تے فیصلہ کر لو میرے ہیں ماشاءاللہ۔ کیوں بھائی مٹی چ دانے ودے تے جے نہ ودے ہوندے تو مڑ کون پاندا مٹی؟ انہیں کہا میں تو وڈیاں کولوں سنیا بھی مٹی چ پائی جاؤ تے ودی جاندے نے تے ودن لگے نے۔ پہلے جدو ساڈا بچپن دا زمانہ اسی سنتے ہیں بھی کلے دے 10 من ہو جان تو بڑی کنک ہوگی، تے ہن جناب میری اس زندگی چ میں ویکھی بیٹھا بھی 60 من 80 من بھی کلا دیندا ہے، کئی ویلی چاہندے نے پے تے نہیں تے 40 من تو تھوڑے اپنے علاقے چ بھی چاہندے نے پے، چاہندے نے پے نا۔ تے دانے پاندے کہتے ہو نہیں؟ صاف کرے گل، گل کھری کرنی چاہیے۔ کتے من پاندے ہو؟ کوئی بہتا رج کے پا لے تو 1.5 من پا لے، 20 تو اس کو زیادہ نہیں پاندے ہو تے موڑ لیندے کنے ہو؟ تے حالی اس رب تے یقین کو نہیں، اس رب تے حالی بھی یقین نہیں آیا کہ جنہیں انہوں دئیے انہیں دیندا ہے، ودا دیندا ہے۔
ہن رب کریم فرماتا پیا اس بندے دی مثال جڑا میرے راہ وچ خرچ کردا ہے، جڑا خیرات دیندا ہے، غریباں نو، میری مخلوق نو کھواندا ہے، یہ کیا ہے؟ مخلوق نو کھوانا کیا ہے؟ ولی الدین عراقی جنہوں نے مشکات شریف لکھی ہے، کتاب ہے حدیث پاک دی بڑی مستند کتاب مشکات شریف، ان دے وچ لکھیا ہے کہ ایک عورت، بدکار عورت، پرانے زمانے دی گل ہے، اس تو زیادہ لفظ میں نہیں بولدا، میری زبان جڑی ہے قرآن و حدیث دی زبان ہے، ہاں بازاری زبان میں نہیں استعمال کرتا، کہ وہ سفر کر رہی ہے صحرا وچ، تنہا جنگل وچ چل رہی ہے، اور پیاس لگ گئی بڑی، جب بڑی پیاس لگ گئی تو اس نے ادھر ادھر تلاش کیتا، پانی نہیں ملا، ایک کنواں ملا جس تے رسی اور ڈول نہیں، ویران کنواں، اس نے آپ دے دوپٹے نال جُتی بنی، اس کنویں وچ لٹکائی، پانی بھرنے وچ کامیاب ہو گئی، جُتی بھر کے باہر لیا دی میں پینی ہاں، جدو جُتی بھر کے انہیں باہر نکالا پانی، کیا دیکھا کہ اس دے قدماں دے قریب کنویں دی دیوار دے نال ایک کتے دا بچہ مر رہے ہے، اس دے منہ وچ مٹی آئی ہوئی ہے، وہ پیاس نال مر رہے ہے، اس عورت نو خیال آ گیا کہ میرے کول تے ذریعہ بن گیا ہے نا، پانی دا وسیلہ بن گیا ہے، میں پھر بھی لے سکنی ہاں، تے پہلے اس نو پلا دے میں مر نہ جاوے، اس نے آپ دی انگلی نال اس دے منہ وچوں مٹی کڈ کے صاف کر کے پانی اس نو پلایا، تے اس کتے دے بچے نے جدو پانی پی لیا نا تو آسمان دی طرف دیکھا اور پھر سر ہیٹھاں رکھ کے سو گیا، اس نو سکون آ گیا، اس نے پھر پانی نکالا، خود پانی پیتا، پانی پی کے روانہ ہو گئی، ہاتف غیب سدن کے غیب تو فرشتے نے آواز دیتی، یعنی رب کریم نے فرمایا فرشتے نو جا آواز دے، اے عورت کہ جڑا تو میری مخلوق تے رحم کیتا ہی نا، انہوں پانی پلایا ہی، جڑا کتے دے بچے نو تینوں میری مخلوق تے رحم آیا ہے تے میں نو تیرے تے رحم آ گیا ہے، جا میں تیرے سابقہ گناہ سارے معاف کر دیتے ہیں اور تیرے رحم وچوں 70 ولی اللہ پیدا کرا گا۔ اگر دوسری مخلوق تے تھانوں رحم آوے تے خدا اس قدر راضی ہو جاتا ہے، تے اگر انسان تے تھانوں رحم آوے تو خدا راضی نہیں ہوئے گا، یعنی سانوں رحم کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے، بچانا چاہیے، انسانی جانوں نہیں بچانا چاہیے، یہ خیرات و سلسلہ ہے، اس خیرات دا مطلب یہ ہے کہ مخلوق خدا دی خدمت کرو، مخلوق خدا دی خدمت کرو۔ وہ میں مسئلہ عرض کر رہا ہوں کہ جن نے ایک دانہ، رب کریم فرما رہا ہے کہ ان دی مثال میں جویں ایک دانہ مٹی چ پایا، جن نے مٹی وچ ایک دانہ پایا، کمثل حبۃ انبتت، انہیں دانہ پایا مٹی چ میں اگا دیتا، رب کریم فرماتا میں اس نو جدو اگایا، سبع سنابلا فی کل سنبلۃ مئۃ حبہ، ایک دانے وچوں 7 شاخاں کڈیاں، کتنی شاخاں جی؟ تے ہر شاخ نو لایا ایک سٹا، تے ہر سٹے نو لایا 100 دانا، ہن کتنے ہو گئے جی؟ ٹر سو نہ میرے نال تاں ہی گل بن سی، ہاں ہن ایک دانے وچوں کنے دانے ہو گئے؟ 700، یضاعف لمن یشاء، رب کریم فرماتا ہے جے میں منظور کر لواں، راضی ہو جاواں تو پھر دگنا کر دینا۔ ہن کنے ہو گئے جی؟ سبحان اللہ، بولو نا تھوڑا جا قرآن پاک، ہاں ہن ایک دانے دے کنے ہو گئے، لیکن پہلے دانے دی تحقیق کر لیے بھی ایک دانے چوں اگدے کیویں نے۔ میں آدھے استاد محترم شیخ القرآن مولانا منظور احمد صاحب ابو الوفا رحمت اللہ علیہ انہوں کو پڑھتے پیسے سن 73 دی گل ہے، سن 73 دی 74 دی، میں کروڑ پکے ادو پڑھتا سا 73 74، جدو یہ پڑھا رہے ہیں استاد تو ذہن سوال آ گیا بھی استاد جی یہ دانا کیڑا ہے؟ انہوں نے فرمایا یہ گندم دانا ہے۔ میں کہا جی میں تو زمیندار دا پتر ہاں، آپ فصل کرنے ہیں، گاہ گاہنے ہیں، پھڑے چلانے ہیں، تے کوئی سٹی گندم دی حالی تک ہے جی نہیں ویکھی جن دے وچ 100 دانا ہو۔
हुण तुहाडे कोल है कोई सिटी जिहड़े बीज तुहाडे कोल आए होए ने, पंजाब आई हुई है, भावलपुर आई हुई है, कोई होर जिहड़ियां हैं बीज आए हुए हैं, फैसलाबाद है, इन्हां विच कोई है जी एडी सिटी? ये मेरी गल समझ आ रही है तुहानूं? मैं गुंग मुंग आवाज करने वाला मौलवी नहीं है ना, एवें ही हवायत डांगा मारने वाला नहीं। मैं तुहानूं समझा के चलना चाहना। जिहड़ा हुण तुसीं कर रहे हो फसलां उहदे विच गंदम है जिहदे विच 100 दाणे होण, सिटी च कोई नहीं 100 दाणे। ये तां नहीं बोल रहे जे काम कीता नहीं कदे। हाँ 35 तो 40, क्योंकि ये भी वही ने जिहड़े सिर्फ गर्दन टुट जाती है आखण लगा मैं जिमीदार। हाँ तो जिमीदार का मतलब तो होंदा जिमीदार नूं समझे। जिमीदार का मतलब होंदा जे हल वाहदा तुहानूं पता होवे किले च केनियां खेड़ियां बनदियां ने, केनियां ओड़ा आंदियां, पुट्ठा वाहिए ते केनियां, सीधा वाहिए ते केनियां। गल नहीं समझ आई? ये केने दाने किहड़ी शै च केना वजन है? खैर सवाल कर दिता उस्तादा ने, फरमाया भी ये पहला सवाल तू कीता है, मेरे को तो अज तक किसी पूछे ही नहीं, ते ना मैनू इन्नी तहकीक है भी गंदम के दाने किन्ने होंदे। उन्हें आखा मुताला करसा है, कल तुहानूं दस्सां है, किताबां च मसले हैं ना। उन्हें मुताला करके दूसरे दिन आए तो बड़े खुश होए ते शाबाश दी मैनू। आखन लगे बई तेरी वजह नाल मैनू पढ़ना पै गया, मुताला करना पिया, तो पता लग गया भी गंदम दाना नहीं बाजरी का दाना है। बोलो इस तो मुराद केड़ा दाना है? यार तुसी हाले भी जानते हो सो बाजरी थोड़े इलाके च होंदी होनी बाजरी की फसल। उन्होंने उस्तादा फरमाया भी हुण मेरी मदद करो, भी जाओ कि मौसम देखो बाजरी है तो बाजरी का बूटा ले आओ, रब की कुदरत का मुआयना करिए। ये बड़ा मसला है यार, माहौल नहीं बना दो तकरीर का। तुसी मेहरबानी करो भी ये जी चाह चाह ना बंद करो। हाँ गुफ्तगू का मजा नहीं आता, यकसुई पैदा नहीं होती। आए जड़ा दरिया जाता पिया ना, ये करोड़ पक्के दे भी नालू ही लगता है। सानू साइकिल मिल गया, दो साथी गए तलाश करदे हैं, एक जिमीदार दे 2 एकड़ बाजरी खड़ी हो गई, वो बड़ी निसरी खड़ी, सिट्टे लगे खड़े। असा उन्होंने भाल के पूछया भी मियाँ साढ़े तो उस्तादा भेजे भी एवं नहीं लियाने, पुछ के लियाने जिमीदार को, तो एक बूटा चाहिए सानू बाजरी का। उन्हें वजह पूछी, दसिया, उन्हें आख्या यार इस काम वास्ते तो भावें दा ले जाओ बूटे। असा कह नहीं सानू तो एक बूटा ही चाहिए। एक बूटे नूं हथ पाया असा तो छिक्या, रेतली जमीन है उनकी, जड़ निकल आई मुड्डू, जड़ एक ते 9 शाखा उन्दियां। कितनियां? हुण गल मेरी सुन लेना बई, जड़ एक ते शाखा ते हर शाख नाल सिट्टा लगे। ते असां वो बूटा चाया ते गए उस्तादा कोल विखाया भी आ वेखो जी, हो गए बड़े खुश हो। ना आखा नहीं आ एक सिट्टा जिहड़ा वडेरा है, इधर इत्थे चादर च विछाओ ते बह जाओ ते मल के ते दाने फूक के ते गिणो। असां जदों गिणे ते 1365 के 70 दाने बने। कितने भला? एक सिट्टे दे। तो मुड़ विच मास्टर भी पढ़ा दिया, उन्होंने सद्या भी हुण सारे सिट्टे तो गिणींदे नहीं। तो ये वेखो ना कितना हो गया है। उन्हें आख्या जी 11,000 दाने बन गए एक बूटे दे। कितने दाने? ऐ जे कोई मौलवी लभ ना जिहड़ा ही कुरान समझावे। गल समझ आती पई? मैं हुण तैनूं किवें समझांदा पिया? ये मेरे विराज सदीक ने खैरात की तो मैं समझाई जावां ना भी इस खैरात का सवाब अजर कितना है। रब करीम फरमांदा पिया, एक दाना जिहड़ा जिमीदार ने पाया मिट्टी ते मैं उहनूं वधाया। वेखो खां जी 11,000 दाने, तुहानूं समझ आई? एक बाजरी के दाने विच कितने हो गए? ते मुड़ युदाइफ लिमन यशा, मुड़ मैं दुगने कर देना जे मैं राजी हो जावां। हुण कितने हो गए? एक दाने दे। इवें रब करीम फरमाया ये आम हालात ने। जे रमजान शरीफ च खैरात करे तो मैं 70 गुणा ज्यादा कर देना। हुण चलाओ कैलकुलेटर, कोई चलता है काम, हिसाब आंदा है, मालूम होता है साड़ी रियाजी फेल है, असी पिछे रह जावांगे, कैलकुलेटर छोटा पै जाएगा, रब का हिसाब बड़ा है, बेहिसाब नहीं है काम। इवें ते ये मैं वो गल पे करना, या तो मेरे नाल लकीर खींचो, है जन्नत भी जहन्नम भी, ना माने तो मर के देख, जैसी करनी वैसी भरनी, ना माने तो करके देख। मेरा मकसद है अगर जेड़ा ना मने तो वो फसल करते वेख लवे। मैं तो वो गल पे कर रहा ना भी मौसम आवेगा तो बीज लवे,
تے ویکھ لوے بھی مولوی صاحب غلط گل کر کے یہ صحیح ہے، تے جے یہ صحیح ہے تو پھر حالی تھانوں خدا تے یقین نہیں آیا۔ رب کریم نے آپ فرمایا ہے اس بندے دی مثال ایویں جن نے خرچ کیتا ہے نا، جن نے خیرات کیتی، ان دی مثال ایویں جن ایک دانہ مٹی چ بیجیا۔ معلوم ہے جڑا مٹی چ دانہ بیجا ہے ان دا حساب شمار تو باہر ہو گیا ہے، تے یہ جڑے اج میلاد تے خرچ پہ کردا ہے ان دا بھی اجر اینا ملنا ہے حساب تو باہر ہے، ان دا بھی معاملہ حساب تو ہے۔ پہلا مسئلہ میں نے سمجھانا چاہیے کہ نہیں، یہ کی ہے؟ خیرات ہے۔ ہن دیگ پکائی تو اندے وچ چاول نے تے گن لو کنے نے، دیگ دے پہلے چاول گنو تے میں نہ چاول چھڈ دیو دیگ ہی کیوں گن لئیے بھی ایک دیگ دیاں کینیاں ملیاں 22,000، ایک دیگ دیاں دیگاں کینیاں ملیاں 22,000 دیگ۔ صوفی محمد صدیق صاحب ایک دیگ دے بدلے کینی دیگ؟ ایک قانون دے مطابق، قرآن دے قانون دے مطابق، تے جے رمضان شریف ہوئے تو پھر 70 گنا۔ اور لکھویرے نا، لکھویرے مولانا بشیر احمد صاحب اتنے رہن، بڑے عالم ہیں، وہ بھی ہون تو میں بھی ہوا۔ ہاں مولانا بشیر احمد صاحب بڑے بڑے استاد ہیں، محمد پور سنگھ سارا بھی پڑھا دے رہے۔ وہ جس واز ہو گیا تو مولوی صاحب بڑے رہے، میں بھی انہوں نے آکھا تسی دعا چا کرو، انہوں نے بھی آکھا دعا چا کرو، ختم تے دعا بھی منگی نہیں۔ مولانا بشیر احمد صاحب اتوں دعا شروع کی تھی، اکھے یا اللہ جیڑا اے دیگا ہے نا 4 دیگا پکائیاں مائی نے آدھے برا دے ختم آستا، مائی نے دیگا پکائیاں برا دے تو انہاں آکھا ہے جڑی 4 دیگاں دا ثواب ہے میں آدم دی ساری اولاد نو پیش کرنا، سارے نبیاں نو پیش کرنا، سارے مومناں نو پیش کرنا۔ وہ مائی سن دی پئی ہے، وہ تو بھج پئی، اس مولوی صاحب دا ہاتھ دعا تو چھک لیا، اس آکھا دیگا میں پکائیاں میرے برا نو کی لبسی سارے نو ونڈی جانا، یہ تو چاول چاول ہی نہیں آمنا، یہ تا تیرا تو جو ساری اولاد آدم نو شروع ہو گیا تینوں کہا آکھا بھی انہوں نے دے، تو میں تو پکائیاں آدھے برا آستے تے ثواب میرے برا نو دے، تو پہ آنا میں ساری اولاد آدم نو۔ ماشاء اللہ صدارت واسطے کرسی دیو آدھے نال آؤ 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 دیو تشریف رکھو بھی سارے ماشاءاللہ، پیر تشریف لے آئے تے مجلس وچ رحمت تے برکت ہو گئی ماشاءاللہ پیراں دے عمل نال۔ اللہ تعالیٰ یہ او یادگار ہے سائیں حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت الحاج پیر سید غلام احمد شاہ صاحب، جنہوں آندے ہیں دولے پیر آ گئے، تو بھوڑے والے تو آپ بڑے تشریف لے آندے ہیں ماشاءاللہ، بڑے آپ دے غلام ہے تے اللہ تعالیٰ انہاں دی عمر وچ برکتاں فرماوے، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز کرے، اللہ تعالیٰ انہاں دا سایہ تا دیر قائم رکھے۔ خیر میں عرض پہ کر رہا بھائی خیرات دا مسئلہ سمجھ آ گیا نہیں بھی خیرات دا مسئلہ رب کریم نے فرمایا مثال ایویں ہے جویں ایک دانہ مٹی چ پایا، تے اونوں جتنا میں بتا سکنا تاں اے جڑا میلاد دے تے خرچ ہویا اے وی اوویں ہے جویں مٹی چ دانہ پایا، تے مٹی چ دانے میں تانوں حساب کر تے دس دتے کتھے پہنچے، ٹھیک ہے نا جی، تے اے میلاد والا خرچ بھی اوتھے پہنچا ہے۔ ہاں اگر کوئی منع ہے کوئی دلیل ہے تو وہ بندہ گل کر سکتا ہے بھی نہیں جڑا میلاد تے خرچ ہوئے ان دا ثواب کوئی نہیں، وہ کر سکتا ہے گل۔ ہن میں اس تو اگلی دلیل ہے کیونکہ مسئلہ میں مکمل کرنا چاہنا، جتھے جاواں میری عادت ہے میں موضوع مکمل کرنا۔ ہن سوال یہ پیدا ہوتا ہے بھی تساں کام میں شروع کیتا ہے
یہ کسے حضرت ابو بکر صدیق نے نہیں کیتی دعوت، حضرت فاروق اعظم نے نہیں کیتی، حضرت عثمان غنی نہیں کیتی، حضرت علی کسے صحابہ چ یہ کام نہیں کیتا، تسی کام شروع کیتی کھڑوتے نے بھی جڑا دیگاں پکاونیاں تے مڑ مولوی آندے تے ہور مسئلے سنا دین بھی دیگاں پکاؤ تے ایس سال صدیق پکائیاں دا تے اگلے سال مڑ 12 کردا ہے، بدھائی جاندے نے، تسی فضول خرچی پہ کردے نے، یہ کسے کام نہیں کیتا، یہ کسے کام تے جی ہن میں یہ کام قرآن چ دکھاواں چاہتا مڑ کسے دا لانا ہے۔ گال تو میں کسی نے نہیں کٹتا، برا بلا تو میں نہیں آخدا، لیکن آدھا مسلک بیان کرنا تو میرا حق ہے نا۔ تو ہن قرآن ہر گھر موجود ہے، قرآن ہر گھر موجود ہے تے نبی پاک دی دعوت تو مڑ وڈی، صحابہ دی دعوت وڈی، جیڑی دعوت جو نبی پاک نے کیتی ہوئے تے او قرآن چ لکھی کھڑی ہوئے تے مڑ اس تو بعد بندہ سوال کرے نہیں صحابی دی دعوت دکھاؤ۔ نبی پاک دا عمل ساڈے واسطے نمونہ نہیں؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، نالے سیانے بھی نبی پاک دی زندگی ساڈے واسطے نمونہ ہے، تو پھر جڑا نبی پاک نے کام کر دیتا ہے وہ ساڈے واسطے کافی نہیں؟ ہن میں سنا دا پیا سورت احزاب، سورت ہاں جی نے لکھنی لکھ لوے، نشان لا لوے، خاص کر جڑے میرے امام خطیب ہیں ان لوگوں واسطے میں انہاں دی تیاری کروا رہا، سن لو سمجھ لو۔ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم، ہے قرآن پاک۔ ہاں ان دا مطلب یہ ہے کہ جس ویلے میرا نبی تانوں دعوت دے نا آؤ تے جاؤ، پر دروازے تے کھڑو جوائے، ایویں نہیں بھی دعوت جو دیتی تے لگے جوائے بھی دروازے تے داخل ہو جوائے، نہیں دروازے تے پہلے کھڑو جاؤ، دروازے تے پہلے نبی دے گھر تے میں داخل نہ ہوا الا یؤذن لکم، جس ویلے میرا نبی اجازت دے اس ویلے اگے جانا ہے۔ ہن کارڈ تسی گلدے نے تے کارڈ گلیا جد بندہ آ گیا جنوں سچ مارا ہے تو ائی نہیں نہ بھی لگا آوے، پردہ ہی نہ کراوے تے لگا، یہ آداب سکھاندا پیا رب بھی جس ویلے میرا نبی تھانوں سد مارے تو مڑ دروازے تے آتے، ہاں تے جنوں آپ اگے اجازت دیویں وہ آوے، نہیں تو تے کھڑے رہو۔ جس ویلے آ جاؤ الا طعامن، الا طعامن، طعام دا لفظ ہے، دعوت دے کس دی طرف؟ طعام دی طرف، کھانے دی طرف، غیر ناظرین انا ہو، صرف کھانے تے آتے بانا ہے، ادھر ادھر نظر اٹھا کے نبی دے گھر چ جھانکنا نہیں ہے۔ آدھی بھی گل سمجھ کے نہیں آدھی؟ ولیکن اذا دعیتم، لیکن جس ویلے میرا نبی ساد مار لوے، اذا دعیتم فادخلوا، مڑ آ جاؤ داخل ہو جاؤ، فَإِذَا طَعِمْتُمْ، جس ویلے کھانا کھا لو، فَانْتَشِرُوا، مڑ جلدی اٹھ کے چلے جاؤ، اوتھے فَانْتَشِرُوا وَلَا مُسْتَأْنِسِينَ لِحَدِيث، اوتھے بیٹھے گپاں نہ مارو، جویں آپس وچ گلاں کردے اوتھے گلاں نہ کرو، کیونکہ تہاڈیاں آپس وچ گلاں کرنا میرے نبی نوں تکلیف دیندا ہے۔ گل سمجھ آندی پئی؟ قرآن وچ لکھا کھڑا ہے کہ نہیں؟ نبی پاک دا گھر وچ دعوت کرنا، دعوت واسطے بلانا، دعوت دے آداب رب نے قرآن وچ لکھے، تے مڑ اس تو مڑ بندہ آکھے بھی نہیں میں تا اے وکھا بھی ابو بکر دعوت کیتی، کیا نبی دا عمل تے ابو بکر دا عمل وکھرا وکھرا ہے؟ آگی گل سمجھ؟ قرآن وچ میں نشاندہی کر دیتی بھئی پہلے تھانوں ثواب دا مسئلہ بیان کیتا ہے بھی خیرات دا ثواب کی ہے، یہ چیز کی ہے، یہ خیرات ہے، خیرات دا ثواب کی ہے۔ مڑے بھی دکھا دیتا ہے بھی میں اللہ دا نبی جو گھر سد کے دعوت کرے امتیاں دی، تے امتیاں نو پھر نبی دی دعوت کرنی لائق نہیں ہے۔ حضرت محمد الرسول اللہ خاتم النبیین سید الانبیاء وہ آدھے امتیاں نو سد کے دعوت پہ کھوا دیں، تے امتی پوچھتا پھرتا ہے بھی دعوت کرنی چاہیے کہ نہیں کرنی چاہیے، کتنے لکھا کھلتا ہے جن کی خاطر ہم مرے تھے وہ رہے استنجا کرتے، یہ پوچھتے ہی پھرتے نالی بھی دعوت کتنے 1400 سال ہو گئے تے نگے نہیں آیا۔ سورت احزاب پڑھ کے ویکھاں لکھا کھڑا کہ نہیں نبی پاک نے دعوت کیتی۔ ہن جناب اس تو اگے مسئلہ شروع ہو رہا ہے میلاد شریف، یہ میں پہلے مسئلہ کتنے مسائل بیان کیتے ہیں، اس تو اگلا مسئلہ کیا ہے اب میلاد شریف جڑا تسی کر رہے ہیں، یہ میلاد شریف کتنے لکھا ہے؟ میلاد دا معنی ہے ولادت نو بیان کرنا، میلاد دا معنی ہے جمنا بیان کرنا۔ رب انی نظرتو لاکا ما فی بطنی محررا،
قرآن پاک کی کہانی سب تو زیادہ لذت والی کہانی. ایک خاتون ہے جس کی عمر ہو گئی، اتنی عمر ہو گئی بھی اولاد والی عمر تو لنگ گئی، اولاد پیدا کرنے والی عمر تو ہاں لکھا ہے بھی ان کی 80 سال عمر ہوگی، 85 سال عمر ہوگی. کتنی عمر ہو گئی؟ 85 سال عمر. عورت کی بڑی عمر ہے تے 85 سال دی عورت ہوں یہ نہیں امید کر سکتی کہ مینوں لڑکا پیدا ہوئے گا یا اولاد پیدا ہوئے گی. لیکن رب دا دروازہ جنہوں نے ملیا ہے لوگ رب دی رحمت بھی امید نہیں ہوتی. وہ تو بیٹھی ہے نا گھر جوانی مڑ بندے علاج کرتے ہیں ہورنا میں بجتے ہیں مڑ جس ویلے ویکھا کہ گل نہیں بنتی مڑ پیراں کول آ گئے جی دعا چا کرو مڑ کے آخا اللہ دا بوا مل لئیے. یہ عادت ہے انسان. پیسے جس ویلے ہوں جوانی ہوئے اس ادھے بھی خرچ کیتا. یار بچیاں دا دروازہ تسی کیوں نہیں بند کرتے؟ جی نہیں تو چپ ہو میں کراواں چپ. ملاد سنن آمن واسطے یہ نظام نہ لے کے آؤ. وہ سمجھتے ہیں بھی بچے کھلاون دا بہت بڑا بہترین سنہری موقع ہے بھی اتنے لے چلیے ملاد. ملاد شریف دا مقصد ہے کچھ مسائل سنو آ کے. تو مائی صاحبہ ایک دن تنہا بیٹھی نا گھر خیال آیا کہ اولاد میرے کو نہیں ہوئی، علاج بڑے کرائے، ہوں کچھ آج مڑ کوئی ہیلا کرا. کی ہیلا پی کر دی؟ انہیں آخیا دوپہر دا ٹائم ہے تے رب دا گھر ہے کلا بیت المقدس اور جو قبلہ اول ہے اندر گوانڈ رہندی ہے. انہیں خیال کیتا بھی میں جاندی رہنی ہوں رب دے گھر تے اوتھے جا کوئی جھاڑو دینی ہوں رب دے گھر دی صفائی کرنی ہے تو اوتھے جا دعا کر سا. گل سمجھ آندی بھی وہ مائی ٹور پئی. جس ویلے آئی اتنے بیت المقدس ہوں اتنے مسائل تو بڑے مگر میں الجھ جا سا مڑ میں اگر ٹور نہیں سکنا. مسائل یہ سانو اج کل بس جی تو نفرت ہے. سفید پوش بندہ آتا ہے صرف مولوی کا کام ہے جھاڑو دے. کوئی بندہ رکھا ہوئے خادم وہ جھاڑو دے. کتاباں چ لکھا ہے بھی جس بندے نو مرض لا علاج ہوئے نا یا جن دے گھر بد اتفاقی تے بد اخلاقی ہوئے نہ چاکی ہوئے وہ مسجد کھ لیا تے گھر تے سٹے دا مسئلہ حل ہو جائے. شیر بھی تمہیں سنا سا پر بڑے قیمتی گلا سن لو. اب میری ماما بہنا بھی سنو. کئی دے گھر نہیں بنتے پوتر نہ فرمان ہیں اولادا گھر بڑے بڑے مسائل ہیں نوہ نہیں آنکھیں لگ دیاں. گھر جڑی بد اتفاقی ہوئے نا ان دا کتاباں جو مسئلہ دسا کھلوتا ہے بھی صفحہ دے جڑے نہ مسیت دے ککھ جتھے نمازی نمازاں پڑھ دیں سجدے کر دیں وہ جھاڑو دے تے ککھ لیا تے آدھے گھر تے سٹے. تے جس بندے نو مرض نہیں پئی جاندی وہ جھاڑو پھیرے جڑی دور اتے پوسی انہوں اللہ تعالی شفا دے. تسی مڑ نفرت کر دینے نفرت نہ کیتی کرو. کدے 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 موقع ایویں لگے نا تے ویکھیا رب دے گھر جاندا رہیا مڑ جھاڑو پھیریا. این بھی لکھیا کھڑا ہے کہ رب کریم نے فرمایا تو میرا گھر صاف کیتے جا میں تیرا دل صاف کر دیتا. کدے رب نال بھی یاری لائی کرو. وہ مائی بہ گئی تے وہ جھاڑو دیون لگ گئی. یہ قرآن پاک دی گل ہے. جھاڑو دیندی پئی ہے نا تو تے ہوندے شتیر وہ جھاڑو نے دیتا تو مڑ کھ ڈگ پے دیتا مڑ کھ ڈگ پے. اس ویکھا بھی میں جھاڑو دینی تے کھ تو پہ ڈگ دین. اتا نظر پئی تے چڑی دا آل نہ ہو گئی. وہ نظر پئی نا چڑی دے آل نے ولے تے وہ چڑی بیٹھی آدھے بچیاں نو چوگ پئی دے تے دو بچے تے چڑی ہک تے جس ویلے وہ چوگ دیندی بڑے ناز تے لاڈ نال کدے ایدے تے کدے ایدے نالے اییں پر کرے تے وہ آدھی خوشی چاہے جھومے تے مائی دے ہتھوں جھاڑو ڈگ پیا. گل آدھی کہانی یاد پہ گئی اسو آکھن لگی میرے اللہ اے بلا ویکھی نا دو کھباں دی چڑی ہے تے اینو دو چ دتے نہیں تے مینوں ہک بھی نہ دتی. مینوں اینو دو چ دتے کہ میں ماں پیار نال بچیاں نو چوک پئی دیندی تے مینوں بھی چ دیویں. اوے کون اوتھے گل سنی ویکھی نا انہیں ہن منہ چوں دے زبان چوں این آ گئی کلام جاری ہو گئی. کی آکھن لگی رب انی نظر تو یا اللہ مینوں ہن بھی دے چا
میں ہوں بھی رب انی نظر تو میں منت پہ مننی ہاں یا اللہ میں کی پہ مننی ہاں جہاں مار مارتے کھاندے پھر آیا کہ منت کو نہیں لکھی ہوئی نہیں ہے کیا قرآن ہے لکھی کھڑی قرآن ہے لکھی کھڑی ہے مائی کی پہ آدھی میں منت پہ مننی رب انی نظر تو یا اللہ میں منت پہ مننی ہاں جے میں نو اولاد دے میں چاہ اے جی میں چڑی دو دیتے دی اے میں نو بھی دے چاہ جے دے میں چاہ جے تو میں نو اولاد دے میں چاہتے جیڑی اولاد ہوئی میں تیرے گھر دا مجاور کر دے سا لاکا معافی بطنی محررہ جیڑی دے میں چاہ میں تیرے گھر دا مجاور کر دے سا تو موڑا ہی آکھیں اسے لوگاں دیا دعائیں سننا ہے میری نہیں سننا ہے میری دعا بھی قبول کر لے فتقبل منی تو سمیع العلیم ہے لوگاں دیا دعائیں سننا ہے میری بھی سننا بس موڑا ہی تھے آوے نا گل جی میں اس بی بی محبت نال دعا منگی ہے رو پوے رب دی بار گئے تو موڑ دعا منگے ویکھی رب سنتا ہے کہ نہیں سنتا بس وہ موڑ رب نے کرم کیتا تے وہ مائی نو مریم پیدا ہوگی کون پیدا ہوئی مائی مریم پیدا ہوئی اور جس ویلے مائی مریم پیدا ہوئی تو اس بی بی نے رب نال گل کیتی کہ یا اللہ میں تو منت پہ مندی تے سندا تو پہ آئی ہے میں آکھا نہیں آپ مینو دیوے نا اولاد میں تیرے گھر دا مجاور کرساں بلا ان کدے عورتاں بھی مجاور ہوئیاں اولاد تو دیتی ہے پر دیتی ہے لڑکی تے لڑکیاں تو عام محتاج ہوندی ہیں یہ روڑ میں کیویں مجاور کراں آکھن لگی تیری عمر 85 سال ہے کتوں خیر نہ پئی تے رب تیری دعا سن لئی بھاویں ہن لڑکی تو او سکے تیرے تے مہربانی چ کیتی تے تو ہن وعدہ پورا کر میں تو ہن وعدہ پورا کرساں میں تو ہن وعدہ جیڑی منت مننی ہے میں تو پوری کرساں وہ آ گئی لیتے مسجد اقصی دے دروازے تے آ گئی کتے آ گئی اس ویلے 70 نبی موجود آ اے حضرت محمد رسول اللہ دی شان ہے نا کہ آپ دے ہوندیاں کوئی اور نبی نہیں ہو سکتا آپ آخری نبی ہیں آپ تو بعد بھی کوئی نہیں آ سکتا آپ نے فرمایا لا امت بعدکم لا نبی بعدی ولا امت بعدکم میں نبی آخری ہاں تسی امت آخری ہوں اس ویلے 70 نبی موجود آ انہاں دے سربراہ ہے حضرت زکریا علیہ السلام تے انہاں دا قیام آ مسجد محراب شریف وچ جو اس سال مائی آواز دیتی میں تا لڑکی مجاور کرنی ہے مسجد چھڈنی منت پوری کرنی رب کریم نے فرمایا زکریا علیہ السلام نے تسی وصول لو زکریا علیہ السلام لے لیا مریم نو محراب وچ اوتھے مڑھا جتے آپ دا قیام وہ فرماندے ہیں میں ویکھا ہفتے چ اینی ود گئی جی بچی مہینے چ ودی جے مہینہ ہویا تے اینی ود گئی جی سال چ ودی تو بہت تھوڑے جے عرصے چ میں وینا تے حیران ہونا تے ایک دن کہ میں آیا تے محراب دے وچ کھانے پے ہون مائی مریم دے کول پھل پے ہون بے موسمی او پھل جنہاں دی موسم ہی کوئی نہیں میں سوال کیتا مریم یہ کھانے تینوں کون دیندا ہے اے کدوں آئے نا پھل کدوں آئے نہیں جنہاں دی موسم ہی کوئی نہیں انہاں کو جواب دیتا ان اللہ یرزق من یشاء بغیر حساب میرا رب میرے نال جس طرح کہ مینوں رزق دیندا نا حساب نہیں کردا بغیر حساب تو گل دیندا ہے موسم نہیں بھیجدا بھی ہے کہ نہیں ہے اے میرا رب بھیجدا ہے تے زکریا علیہ السلام دی عمر ہو گئی 100 سال دے نیڑے کتنی ہو گئی داڑھی ساری سفید سر سفید تے انہاں جس نے گل سنی انہاں نوں آدھی کہانی یاد آ گئی انہاں کول اولاد کوئی نہیں ہے انہاں آکھیا یا اللہ میں ایک دعا منگواں تیرے کول تے اے مڑ میرے اگے بھی اے گل نہ کری بھی تیری عمر کہانی جو مریم نال جو حساب نہیں کرنا ہے تے میرے نال بھی نہ کری بھی عمر ہے کہ نہیں کیڑی ہے کہ دعا کروں کہ دعا کرنا بھی پوتر چ دے تے مڑ ہولی ہولی کیوں پہ منگنا ہے کہ بندے آکسن ویکھی نا عمر کیتی سو تے گل کیڑی پہ کردا یعنی بندے نو شرم آندی ہے لیکن رب فرماتا لا تقنطوا من رحمت اللہ میرے کو بے امید نہ ہو یہ ساری گلاں میں میلاد دیاں سنادا پیا میلاد والیاں دی گلاں سنادا پیا ایਂ رب بنائی دی گل دعا منگی
بڑے ناز نال رب کو دعا منگی، یا اللہ جے مریم نو بغیر حساب دے بے موسم پھل دینا ہے چاہ تے میری بھی ہن عمر نہ ویکھ مینوں بھی مڑ پتر دے چاہ، رب حب لی من لدنکا ذریۃ طیبہ، یا اللہ مینوں بھی پاکیزہ آدھے کولوں صالح تے نیک تے پاکیزہ اولاد عطا کر۔ ہن بس دعا منگی تے دعا مانگتے بنائی کرتے نماز پڑھتے پے محراب وچ، رب کریم فرماتا ہے بس اکھے میں فرشتہ نو آکھیا جاؤ زکریا علیہ السلام سلام نہ پھیرن، نماز جو باہر نہ آمن تو پہلے مبارک دے ہو چاہ۔ زکریا اذ نادا ربہ، سنو اکھے جس ویلے رب نے ساتھ مارے اساں آکھے تیری دعا قبول کر، اساں تینوں یحییٰ عطا فرمایا۔ گل سمجھ آ گئی ہے میلاد قرآن اس کے کولی، یہ ایک رکوع وچ حضرت مریم دی ولادت تے حضرت یحییٰ علیہ السلام دی ولادت تے یحییٰ علیہ السلام تے حضرت عیسیٰ علیہ السلام مسیر ہیں، کی ہے نا آپس وچ مسیر، میں لفظ بولدا میں تسی سمجھ جا سو جلدی، ایویں نا بہناں ہیں دو میں آپس وچ کی آئیاں تے او مڑ آندی نا جس ویلے مائی یحییٰ علیہ السلام دی والدہ تے حضرت مریم جس ویلے انہاں دے پیٹ جائے حضرت عیسیٰ روح اللہ، وہ فرما دیاں بھی میرے پیٹ والا بچہ تیرے پیٹ والے بچے نو نالے سجدہ کردا ہے نالے سلام پڑھدا ہے۔ یہ ترمذی شریف دی حدیث پاک، میرے پیٹ والا بچہ تیرے پیٹ والے بچے نو سلام پہ پڑھدا ہے، سلام پہ کردا ہے نالے سجدہ کردا ہے نالے سلام پہ پڑھدا ہے۔ یہ وہ نام انبیاء دی شان ہے جنہاں دے میلاد قرآن وچ لکھے کھڑے۔ لو جی ہن میں دلیلاں کیتیاں مکمل، ہن تھوڑا جہا تھانوں بات سنا تو وعدہ کیتا بھی پہلے تھانوں مسائل سنا تے پھر اگے چلساں۔ واز کینوں سدے؟ واز دا بھی معنی سمجھو، واز دا معنی نصیحت، واز دا معنی یعنی قرآن وچ نصیحت ملدی ہے۔ کی نصیحت ہے؟ اللہ دے نبی آئے تے اسی ویکھنا بھی ساڈے واسطے کی لے کے آئے۔ ہن ایک بندہ اے جڑا مثال طور تے اپنا چک بھوڑے والا ہے، میں منچنا بادو آواں اے جی گل کراں کہ تھوڑے گھر گھر لڑائی پی جاوے تو مڑ میرا آنا صحیح ہے تھوڑے واسطے؟ تے جے لڑے ہون تو میں آواں تو بھرا بنا جاواں، میں دعا دے جاواں تو مڑ تسی آکھو بھی چنگا چنگے بھلے نو آیا۔ تے ایویں نبی پاک ساڈے کول تشریف لے آئے رحمت بن کے، بولو کی بن کے آئے، تے نال قرآن لیتے آئے تے قرآن وچ نصیحتاں لیتے آئے کنہ واسطے؟ جڑے لڑدے پے نو صحیح ہو جاون، جڑے بیمار ہیں انہوں شفا ہو جاوے، جڑے کافر انہوں مسلمان ہو جاون، جڑے مسلمان انہوں متقی بن جاون، جڑے متقی انہوں ولی بن جاون۔ ہن گل سمجھ آندی پئی؟ تے جے واز کراندے ہو تو مڑے صحیح آدھا نظم و ضبط کیتا کرو نا، گل سمجھو۔ جے صدیے کسے طالب علم علم والے بندے نو تو مڑوں دی گل تے عمل کری۔ ہن میں تانوں کی سمجھانا چاہنا، نصیحت کی سمجھانا چاہنا، حضرت موسیٰ کریم اللہ علیہ السلام جس ویلے پیدا ہون لگے رب کریم فرماتا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ وَأَوْحَيْنَا إِلَىٰ، میں موسیٰ دی ماں نال گل کیتی کہ میں تیرے کول بچہ پیدا کروں گا موسیٰ تیری گود وچ، تے او مائی آکھا یا اللہ تینوں پتہ نہیں فرعون تا جڑا بچہ پیدا ہوے ذبح چ کردا ہے تے تو پیدا کرو تو ذبح چ کرسی۔ رب کریم نے فرمایا اوندا کام اپنا ہے، او کردا رہے تے میری قدرت اپنی ہے، میں اون دے گھر وچ پیدا کرتے جوان نہ کراں تے مڑ میں رب العالمین نہ ہویا۔ جڑی ساڈی تقدیر ہے، جڑا ساڈا انتظام ہے، نظام ہے، وہ چلنا ہے کہ یا اللہ مڑ مینوں جو حکم کیتا ہی تے دس کی مینوں میرے واسطے کی حکم ہے کہ میں دیساں شام دے ٹائم تینوں بچہ کسل دیساں تے رات رات اس بچے نو صندوق وچ پا تے دریا وچ چپا۔ یا اللہ مڑ نہ دے کہ اے امتحان میتھوں نہیں دیتا جاتا۔ گل سمجھ آندی پئی؟ ہووے ماں تے بچہ پورا پیدا ہووے تے سونا بچہ تے مڑ نو آدھے ہاتھ نال ماں آدھے ہاتھ نال دفن کر دی۔ کوئی وچ خرابی ہووے تے مڑ تا ماں برداشت کر لیندی تے جے خرابی نہ ہووے تے مڑ کیوں برداشت کر؟ انہاں عرض کیتی یا اللہ میتھوں امتحان نہیں دیتا جاونا تے مہربانی کر۔ تے رب کریم نے فرمایا وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي، او ڈرن مولوی جنہاں نوں قرآن نہ آندا ہوئے تے میں تو قرآن جاننا۔
ولا تخافی ولا تحزنی انی رادوہ الیک، ڈر نہ کر، خوف نہ کر، بس ایک صندوق وچ رکھنا ہی ہے، ایک کاروائی پانی ہے، تو صندوق وچ پا کے دریا دے سپرد کر چاہ، مڑ میں لوٹا تے تیرے کول ہی لیا سا، تیرا ہی دودھ پلا سا، میں لوٹا تے تیرے کول لیا سا۔ اچھا ہن پیدا ہو گیا موسیٰ کلیم اللہ، جس گھر میں اگے اتنا عرصہ گزر گیا جنہ بچہ ویکھیا ہی نہیں آ، تو مڑ پیدا ہوئے تو ہوئے موسیٰ علیہ السلام جیسا، موسیٰ کلیم اللہ جیسا، جس ماں کو پتر پیدا ہوئے، ویکھیا تے بہن آ گئی، اس ویکھیا تے کدے پیار کرے، کدے چاویں، کدے اکھاں نال لاوے، سینے نال لاوے، ماں آکھیا بیٹا تینوں پتہ نہیں یہ چند گھڑیاں دا مہمان ہے، گھڑا دل نہ لا ایندے نال۔ اماں او کیویں آکھے رب دا حکم ہے، اینوں صندوق وچ تو پاونا ہے، میں تے لیٹی پئی ہاں، صندوق چ بنا اون دے وچ رکھ تے دریا وچ، اینوں دریا دے سپرد کریا۔ او بہن آکھن لگی، بہناں تو ہوندیاں جڑے ویراں دی کانڈ ویکھ تے خوش ہوندیاں، دروازے جو نکلن دعائی کرتی ہے، آمن تے مرحبا آکھ دیا، تے میں آدھے ہتھی آدھے ویر نو دفن کراں، میں آدھے ہتھی آدھے ویر نو غرق کراں، تے میرا کیا ریکارڈ بن سی کہ ڈر اس ویلے تو کدے رب وہ امتحان تیرے کولوں نہ لے لے۔ وے ایک بہن ہو سی جڑی حسین دے نال کربلا جا سی، اون دے سامنے اون دے ویر دے جسم دے ٹکڑے ہوئے ہو سن تے قبر نہ بنا سکسی، تے او بھی تاں آدھا صبر کر سی، تے تو اس ویلے تو ڈر، اے امتحان ہے، تینوں بھی برداشت کرنا پو سی، شالا مرنی نہ ویر کسے دے تے نہ رون نمانیاں بھینا، مر جنا دے ویرن جان دے تے انہاں جگ تے کی لینا۔ بیٹا امتحان دینا پیسی، او مائی صاحبہ ہمشیرہ دہائی پان دیئے، میں آدھے ویر نو صندوق وچ پا تے کیویں لے جاؤں؟ فرمایا او کانیاں دا سرکنڈے دا صندوق بنا، اس نو وچ رکھ، ویر نو رب دا حکم ہے، او جالا ہون والا ہے، دن تو پہلے ان دریا دے سپرد کریا۔ میں ترجیح دینا پہلے قرآن پاک پڑھو، یہ قرآن پاک ہے۔ ہن اس نے ہمشیرہ نے صندوق چ بنایا ہے کانیاں دا، او وچ روئی رکھی ہے، آندھی میرے ویر نو کوئی زخم نہ آ جا۔ وڈا ہویا کدے ملاقات ہوئی تا آگ سی تیری وجہ نالا ویکھ میں نشان پہ گیا، تو تسلی نہ کی تھی، بڑیاں تسلیاں کی تھی مشیرہ نے، روئی رکھی، کپڑا رکھا، صندوق دے وچ لٹایا، لٹا کے ہن بلا تسی میں زیادہ آگے نہیں جانا چاہتا، اینا تسی چا سوچو رات دا ویلا ہو سی، ایک پاسے ماں ایک پاسے بہن وچ موسیٰ کریم اللہ، صندوق وچ رکھ تے بہن پہ آندی لے اماں ہن آخری واری ویکھ لے میں لے تے جاندی پئی، وہ کہہ ہو جا وقت اسی جگہ جگہ تے محدثین نے مفسرین نے لکھا اے تا زندہ ہا، اے نو مولود ہا، بہن انہوں تیار پہ کر دیئے، ماں انہوں پیار پہ کر دیئے، اے زندہ دریا دے سپرد کرن پہ جان دیئے، اونا کول پوچھ انہوں دے دل تے کیا گزری، پر اخی او فاطمہ زہرا کول پوچھ جدو حسین مدینے جو کربلا دی طرف روانہ ہوئے، جدو امام علی مقام دے جسم دے ٹکڑے بکھرے ہوئے ہیں تے فاطمہ زہرا کربلا وچ آتے ویکھیا اودو پوچھ فاطمہ زہرا دے دل تے کیا گزری۔ جدو سید المرسلین نے فرمایا اے ام الفضل، آپ نے جڑا مشکاہ شریف وچ حوالہ آندا ہے کہ میں کتھوں آ رہا ہاں، میں کربلا وچوں آ رہا ہاں، میرے جڑے جسم تے جڑے خون دے قطرے اے میری دھوڑ ہے، میری زلفاں تے دھوڑ ہے، اس واسطے کہ میں کربلا وچوں آ رہا ہوں، میرے نواسے دی قربانیاں ہو رہی ہیں۔ یہ تو زندہ ایڈا بڑا امتحان وہ سمجھ رہے ہیں۔ مائی صاحبہ پیار کیتا، صندوق وچ بند کیتا، ہن آخے دعا مانگ، مائی صاحبہ بھی ہاتھ اٹھائے تے بہن بھی ہاتھ اٹھائے، صندوق بند کر دیا۔ میں قرآن جڑی دعا لکھی کھڑی میں وہ منگدا پیا، دعا پہ منگدیاں کی پہ آندیاں وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي،
پیر فقیر اللہ والے کوئی آوے نا گھر وچ نہ چاکی ہے محبت نہیں پی ہوندی تو مڑے لکھ دینا آیت ہے اے او آیت ہے اے او دعا پہ منگدی ہے ماں موسیٰ علیہ السلام دی ماں موسیٰ علیہ السلام دی ہمشیرہ صندوق وچ بند کرن لگیا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مُحَبَّةً مِّنِّي یا اللہ ایویں پتر ایویں لال آدھے کوئی دریا دے سپرد کردا ہے تیرا حکم مننے ہے تو آکھیا ہے اسی قربانی دے رہی ہیں پر ایک دعا ساڈی سن لے کہ اے جتھے جاوے ساڈے کول تاں راتی آیا ہے تے رات ہی جاندا پیا ہے اینوں کی پتہ میری ماں کیڑی ہے میری بہن کیڑی ہے تے اے جتھے جاوے جداں اینوں ہوش آوے نا تے ایں دے دل وچ اتنی محبت پا سانوں سیاںتا لوے آ نصیحت میں سننا چاہنا ہووے بھرا تے بہن نو نہ پہچانے بڑو بھرا دا فائدہ ہے جیڑا نہیں پہچاندا ماں نو تے بہن نو وہ جانور ہے جیڑا ماں تے بہن نو نہیں پہچاندا بولو کیے تے مڑ جانور تے انسان وچ کیا فرق ہے حضرت یعقوب نبی نے آدھے پتراں دی مطالبے تے زیور دیتا ہاوے لے جاؤ تے یوسف علیہ السلام وہ بادشاہ نو دیوے رستے وچ نہ ویچیا ہے تو ان دی حکمت کیا ہے جدو اکھے ویکھیا زیور یوسف علیہ السلام نے بھی کس بدلے گندم لین آئے ہو انہاں کہا جی ساڈے کول زیور ہے جس ویلے کہ زیور ویکھا تے بھج تے محلے جا گرے سجدے چ گر پے یا اللہ بادشاہ نہ بناویاں جے بادشاہ بنایا ہی تے امتحان پہ لینا ہے میں ماں دا زیور تے ہمشیرہ دا زیور لے تے گندم دیواں قیامت والے دن انہاں نوں منہ کیویں وکھا سکاں بادشاہ ہے لیکن کہانی یاد ہے نا گل نہیں بڑی سیانے دی رات سخت اندھیری ہوئے مڑ بھی ماں تے بہن تا نظر آنی چاہیے کہ نہیں آنی چاہیے وہ جڑا ماں نو نہیں پہچاندا بہن نو نہیں پہچاندا وہ جانور ہے اس واسطے اگر نبی دا میلاد کرنا چاہتے ہو تو پھر اون عمل تے عمل کرو دی نصیحت تے عمل کرو جڑا قرآن نال لے کے آیا اس قرآن وچ لکھیا ہے پہچانو اینو میں ایتھے چھڑنا پھر چلو اے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جدو فرعونی تھپڑ ماریا وہ مر گیا اس خوف نال فرعونی لوگ جڑا ہے میرے نال مقابلہ کر سن پتہ نہیں کیا ہو سی آپ نکلے اور مدائن دی طرف چلے گئے سفر کردیا دوپہر میں جا رہے ہیں موسیٰ کلیم اللہ قرآن پاک وچ لکھیا ہے سورۃ فرقان پڑھو شعراء پڑھو جس ویلے آپ گئے نا تو دوپہر دا ٹائم ہے اتنے درخت تھلے آپ ذرا چھاں میں بیٹھ گئے بے کوئی کیلولا کر رہا بیٹھے نہیں کیا دیکھا کہ اتھے جناب ایک کنواں ہے لوگ مالا نو پانی پلا رہے ہیں انہوں دے پیچھے دو بچیاں کھڑی ہیں اگے مال نو پانی پلا رہے ہیں لوگ تے پیچھے کھڑی ہیں عورتاں دو تے موسیٰ علیہ السلام دیکھا بھی اتنے لوگ کھڑے ہیں تے عورتاں وچ کیوں کھڑی ہیں انہوں نے پوچھا نے تسی کیویں کھڑیاں ہو او بولے والے دے عوام میں تانوں قرآن سنانا چاہنا یہ عورتاں تسی کیویں کھڑیاں ہو انہاں آکھیا جی انا ابانا شیخ کبیر ساڈا باپ ہے بڈھا بھرا کوئی نہیں اسی مال چرانی ہے تے کوئی پانی چھک تے دیون والا کوئی نہیں یہ پلا تے چلے جا سن انہاں دا بچا ہویا اسی پلانی ہے اس جی تاں کھڑیاں ہیں انہاں آکھا انہاں وچوں کسے چی خیرت نہیں جڑا تھانوں پانی پلا دے انہیں چو ایک بولا ایڈا اگر تو جوان ہے تو تو مہربان ہے تو تو پانی پلا چاہے نا وہ ایک ڈول نو 12 بندے رل کے کھچ دے ہے کہ یوسف علیہ السلام جو کھڑے ہوئے نا اکھل کے ہٹ جاؤ پیچھا سارے نو ہٹا دیتا انہاں بیبیاں نو آکھیا آ جاؤ اگر مال لے کے آؤ بوکا کھچ کے تے او ناڑی بھر دیتی تو پلاؤ پانی انہاں پلا لیا جدو پانی پلایا لوگ حیران ہو گئے بھی کلے نے بوکا چھکے پانی انہاں وافر بھر دیتا ہے وہ اگے جاندی گئیاں بیچاریاں شام تو پیچھے اج وقت نال جدو گھر گئیاں تا شعیب علیہ السلام دیاں لڑکیاں ہائیاں کیندیاں حضرت شعیب پیغمبر دیاں بچیاں ہائیاں تے باپ نے پوچھا تسی اج کیویں جلدی آ گئیاں انہاں کہا جی اگے آج تک کدی مرد نہیں ملیا آج ایک مرد ملے ہن تواڈے واسطے نصیحت ہے کہ نہیں سانو تانوں نظر آ جاوے تاں نہ لوٹ لئیے ایک کلی کھڑی ہے اندی عزت لوٹ لئیے اندہ زیور لوٹ لئیے تو قرآن کی دسے ہے وہ جڑا برا بہن نو ویک کے عزت نہ کرے پہچانے نہ وہ انسان ہے اس شعیب علیہ السلام پیغمبر نے کہانی سنی
کہ اس طرح جی انہیں سانو پانی تے پلایا، انہیں آکھا مینوں تہاڈا اتنے کھلونا برداشت نہیں، جاؤ تسی مال پوا لو تو چلیاں جاؤ۔ آپ نے فرمایا کتاباں ہے کہ انہوں دی نظر کمزور ہو چکی ہے، نبی نے ہو چکے ہے، انہوں نے فرمایا جاؤ انہوں نے بلا لیا، لڑکی نے فرمایا جاؤ انہوں نے استمشی الاستحیاء، انہوں نے ایک شرم و حیا نال چلدی ہوئی آئی، کام تک کر دیا ہیں، معلوم ہے کام عورتوں کو کرنا جائز ہے مگر شرم و حیا نال ضروری۔ وَاسْتَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ، ایک انہوں نے چلدی ہوئی آئی، قَالَتْ إِنَّ أَبِي يَدْعُوكَ، اے جوان تینوں ساڈا باپ بلا رہے، میرے ابا جی بلا رہے ہیں۔ موسیٰ کریم اللہ نے فرمایا کیوں؟ لے یجزیکا اجر ما سقیت لنا، او جڑا ساڈے مال نو پانی پلائے اوندا اجر دینا چاہندے نے، اون دی مزدوری دینا